کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، اونچی آواز میں کسی بھی حاضر والو، خدا کی رضا دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد، خدا چاہتا ہے، گل تیری نہیں گل میری نہیں، آؤ عزیزان گرامی قدر، علی المرتضی شیر خدا فرماندے نے ایک آن والا عرابی آیا، پینڈو آیا، بڑے دنوں دا سفر کردہ باپ بیٹے دے نال ناراض ہو جاوے، بیٹا معافی باپ دے کولوں منگے گا، اگر بھائی دے نال ناراض ہو جاوے تے معافی بھائی دے کولوں منگے گا۔ باری تعالیٰ سارے دروازے دس دیتے نے، باری تعالیٰ دس کدی تو ناراض ہو جاوے، کدی تیریاں نافرمانیاں کر لئیے تے باری تعالیٰ پھر کتے جائیے، پھر کتھوں معافی منگیے؟ فرمایا رب العالمین نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اگر تو اپنی جان تے ظلم کر لویں، اگر میں ناراض ہو جاواں پھر کتے اور دروازے تے جان دے نہیں، ضرورت نہیں، دروازے محمد تے آ جائیں میں تے موت ہی معاف کر دے مانگا، دروازے محمد تے آ کے معافی مانگ لی میرے کولوں تے میرا محبوب تیری سفارش بھی کر دے وے، خالق کائنات نے فرمایا پھر میں تینوں ضرور معاف کر دے مانگا۔ ہم نے فرما دیتا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، حبیب تیرا اپنی جان تے ظلم کر لوے، حبیب کسے دروازے تے جان دی ضرورت نہیں، بوئے محمد تے آ جائے، دروازے تیرے تے آمنا ہوندہ کام میں، اگے انہوں معاف فرما دینا میرا کام میں۔ ایک کون فرما رہا ہے؟ آمنہ دلال دا رب فرما رہا ہے کہ دروازے محمد تے آ جاوے۔ حضرت عمر، حضرت عائشہ صدیقہ سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندی ہیں کہ میں بازار گئی، میں جا کے نا بازار میں کپڑا لیا دا، کپڑے دے اتے نا جانوراں دیا تصویراں بنیاں ہوئیاں سی، آپ نے فرمایا کہ میں نا کپڑا لے کے نا تے اپنے گھر دے پردہ لگا دیتا، کی لگا دیتا؟ پردہ لگا دیتا۔ کریم آقا علیہ السلام جس وقت گھر تشریف لے کے آئے، میرے نبی نے جدو پردے والے ویکھیا، میرے نبی نے چہرہ پھیر لیا، مصطفیٰ علیہ السلام ناراضگی کا اظہار کیتا، اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ آپ فرماندیاں نے مینوں پتہ چلیا کہ مصطفیٰ ناراض نے، میں جلدی دے نال کپڑا اتار دیتا، کپڑا اتار کے سٹ دیتا، مصطفیٰ دی بارگاہ عرض کیتی سونا میں اللہ اور اس کے رسول دی بارگاہ کیوں معافی طلب کرنی ہاں؟ پھر میرے نبی نے فرمایا عائشہ تینوں رب نے معاف فرما دیتا، دروازے محمد تے آ جاوے جیڑا بھی ہوئے، رب فرماندا فاستغفر اللہ، اسا انہوں معاف فرما دیاں دے، فاستغفر لہم الرسول، پھر میرا محبوب سفارش بھی کر دے وے، ایویں نہیں حضور دی بارگاہ آ کے منگے معافی منگن تو بعد میرا محبوب کرے سفارش، جدو میرا محبوب سفارش کر دے گا پھر رب العالمین نے فرمایا ایسا معاف فرما دیا گے۔ دروازے حضور دے آ گیا، اسی صحابہ دا کیتا، صحابہ نو جو بھی پریشانیاں آ دی مصطفیٰ دی بارگاہ چاہ جاندے۔ تو آؤ اسی جانے گرامی قدر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور مبارک دے اندر حضور دے وصال تو بعد آپ دے دور مبارک دے اندر نام قحط سالی ہو گئی، بارشاں ختم ہو گئیاں، بارشاں نہیں آ رہیاں، جانور سگڑ تے مر رہے نے، فصلاں برباد ہو گئیاں، لوگ ترس گئے بارش نو، جی میں فل گرمی چ بارش نہ آوے تو پھر دعا کری دی بھی کر سب دعا کرو بارش آ جاوے۔ صحابہ اکرام حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے جڑے جان نثار سن آپ دے دور خلافت دے اندر ایک صحابی رسول حضرت بلال بن حارث رضی اللہ تعالیٰ عنہ آپ نا جدو پتہ لگیا نا کہ ہون اور کسے جامن پاسے ضرورت کوئی نہیں، بوئے محمد تے آ جاؤ،
آپ کو تو چلے گھروں سارے چھٹ کے حضور دے روزہ انور تے آ گئے. آپ نے عرض کی تھی سونا کرم نوازی فرماؤ, بارش نہیں آ رہی, یا رسول اللہ کو مہربانی فرماؤ, جانور مر رہے نے, فصلاں برباد ہو گئی ہیں, سونے کرم نوازی فرماؤ. اور صحابی فرماندے نے جدو میں آئنا آختے نا مینوں اونگ آ گئی, جدو مینوں نیند آ گئی نا اتھے نیند دا غلبہ تاری ہویا تو مینوں نیند آئی, میرے نبی خواب دے وچ آ گئے. میرے نبی نے فرمایا بلال بن حارث جا عمر دے کول چلا جا, عمر نو جا کے کہہ دے عمر بارش بھی آوے گی, اللہ کرم نوازیاں بھی فرماوے گا. جا کے عمر نو کہہ دے بلال, جا کے عمر نو دس دے اللہ بارش برساوے گا. لیکن عمر اینی سختی نہ میرے غلاماں تے کیتا کر, عمر میرے غلاماں تے اینی سختی نہ کیتا کر. جدو اینا آ کے پیغام دیتا عمر دی آنکھاں وچوں آنسو آ گئے, عمر بڑا ہوئے. پھر بارش آئی, اینی کو بارش آئی, صحابہ فرماندے نے اساں دیکھیا بارش دے وچ وچ جڑیاں فصلاں سن ہریاں بھریاں ہو گئیاں, بارش دے وچ وچ جڑے جانور سن وہ پھل پھول کے موٹے ہو گئے. یہ مصطفیٰ دے دربار دیاں کرم نوازیاں نے, صرف وجہ ہے بوئے محمد تے آ جاؤ. اے رب فرما رہے کوئی اور نہیں. رب فرمایا جدو اپنی جان تے ظلم کر لو کدے اور پاسے جان دی ضرورت نہیں, میرے محبوب دی بارگاہ آ کے توبہ کرنا تہاڈا کام ہے. لواجد اللہ تواب الرحیم, توبہ قبول کرنے والا رحیم پاؤنا, تسی مینوں پاؤنا ہے, تھانوں معاف کرنا, تہاڈے گناہاں نوں معاف تے بخش دینا. میں محمد دے خدا دا صرف حضور دی بارگاہ وچ آؤ عزیزان گرامی قدر. مختصر ٹائم دے اندر کوشش کرانگا کہ تسی آئے جے تو کچھ لے کے جاؤ. اچھی آکو ہاں سبحان اللہ, اور اچھی آکو سبحان اللہ. خالق کلال نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ فرمایا جدو آپ دی جان تے ظلم کر لو, جدو کوئی خطا کر بو, جدو ظلمان پریشانیاں تے مصیبتاں دے اندر آ جاؤ, جدو سکون دی دولت تو مالا مال نہ ہو, قدم قدم تے پریشانیاں تے مصیبتاں آ جاون, جدو گناہ گارو گئے گناہ کر بیٹھو. یارو شریعت قانون اصول نے شریعت دے, اگر ابا ناراض ہوئے تے معافی ابے کو منگنی ہے, اگر اماں ناراض ہوئے تے معافی اماں کو منگنی ہے, اگر بھائی ناراض ہوئے تے معافی بھائی کو منگنی ہے, اگر رشتہ دار برادری والا ناراض ہوئے تے معافی ان کو منگنی ہے. میں عرض کی تھی باری تعالیٰ اگر اماں ناراض ہوئے تے بوئے اماں دے جائیے, ابا ناراض ہوئے تے بوئے ابے دے جائیے, ویر ناراض ہوئے تے بوئے ویر دے جائیے. سونے محبوب دے ربا یا اللہ کدی تو ناراض ہو جاویں, کدی تیری نافرمانی کر بیٹھیے, کدی تینوں بلا بیٹھیے, کدی تیرے نافرمانا تیری نافرمانا دے وچ شامل ہو جائیے, کدی قدم قدم تے تیریاں نافرمانیاں کریے, کدی تیرا حکم نہ منیے. باری تعالیٰ کدی تو ناراض ہو جاویں تے دس پھر اسی کیڑے دروازے تے جائیے. میرے رب نے فرمایا لوگ پریشان ہونے دی ضرورت نہیں, جدو میں خدا ناراض ہو جاواں, جدو مینوں ناراض کر بیٹھو پھر میرا قرآن پڑھیا جے. میں قرآن دے اندر فرما دیتا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ فرمایا کدی میں ناراض ہو جاواں, جدو میں ناراض ہو جاواں کسے ہور دروازے تے جاواں دی ضرورت نہیں, کسے ہور بوئے دا کسے دا بوا کھڑکاواں دی ضرورت نہیں. پھر بوئے محمد تے آ جایا جے, اوتھے آ کے معافی منگنا تہاڈا کم ہے, تہانوں معاف کر دینا میں خدا دا کم ہے. بوئے محمد تے آ کے معافی منگ لینا تہاڈا کام ہے, تھانوں معاف کر دینا میں خدا دا کام ہے. یارو کسے ہور دا نہیں رب دا فرمان ہے.
یار دے بوئے تے آ جاؤ جدو یار دے بوئے تے آ جاؤ یار دا بوا ہوے جتھے ایو بوا خدا دا بوا ہے جڑا یار دا دروازہ ہے ایو دروازہ یار دا دروازہ ہے جڑا یار دا گھر ہے ایتھے رب دی رضا ہے یار دی رضا دے وچ رب دی رضا ہے ہر بندہ اپنے اپنے رب نو راضی کر جائے کلیم اللہ ہاتھ اٹھاوے تے عرض کرے باری تعالی تو راضی ہو جا عیسیٰ علیہ السلام اٹھا ہاتھ اٹھا کے دعا کرنا باری تعالی تو راضی ہو جا ابراہیم خلیل اللہ دعا کرے باری تعالی تو راضی ہو جا لیکن رب فرماوے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ رب فرماتا ہے میرے حبیب تو راضی ہو جا ساری دنیا رب نو راضی کر دیئے رب اپنے یار نو راضی کر دائے پھر میں کیوں نہ آکھاں میں تے آکھاں گا خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم اونچی آواز میں کسی بھی حاضر والو خدا کی رضا دو عالم خدا چاہتا ہے رضائے محمد خدا چاہتا ہے گل تیری نہیں گل میری نہیں آؤ عزیزان گرامی قدر علی المرتضی شیر خدا فرماندے نے ایک آن والا عربی آیا پینڈو آیا بڑے دنوں دا سفر کردہ فرماندے نے میں مدینے دے راہ تے بیٹھا سا عربی آیا چلدا بڑے دنوں دا سفر سواری تے سوارے چلدا آیا علی المرتضی فرماندے نے میرے ارد گرد صحابہ بیٹھے سن او عربی آ گرد کردا ہے اے صحابہ مینوں پتا کوئی نہیں محمد کون ہے میں دیکھیا کوئی نہیں لیکن غلامی محمد دی اختیار کر چکیا میں اپنی زندگی تے اپنی جان دے اوتے ظلم کیتا میں بڑا گناہگار ہاں جدوں رب دا قرآن پڑھیا ولو انہم اذ ظلموا انفسہم جاؤکا میرے یار دے بوئے تے آ جاؤ صحابہ مینوں دسو محمد کون ہے میں تے بوئے تے آ گیا وہاں صحابہ دیا اکھاں وچوں آنسو جاری ہو گئے علی المرتضی دیا اکھاں وچوں آنسو جاری فرماندے نے او ربی آن والے تیرے آمن تو 3 دن پہلے مصطفیٰ دا وصال ہو گیا ہے فرمایا تو تے آ گیا ہے لیکن تیرے آمن تو پہلے 3 دن میرے یار دا وصال ہو گیا صحابی نے جدو اتنا سنیا نا عرابی نے کیونکہ حضور نے دیکھیا نہیں سی اکھاں وچوں آنسو آ گئے بول کے کہندا ہن میں کراں کی ہن میں آتے گیا بڑا سفر کر کے آیا ہاں تے قرآن پڑھ کے آیا ہاں رب فرماندا یار دے بوئے تے آ جاؤ تے یار تے ٹر گیا ہن کیڑے بوئے تے جائیے جدو صحابی نو اینی خبر پہنچی کہ یار تے ٹر گئے علی المرتضی نے فرمایا پھر بھی پریشان ہون دی ضرورت نہیں جا یار دے بوئے تے ٹر جا یار دے مزار تے ٹر جا اوتھے جا کے اپنی التجا کر تیری سنی جاوے گی صحابہ فرماندے نے اے ربی چلدا حضور دی قبر انور تے آیا مٹی اٹھا کے اپنے سر وچ پاندا ہے نالے عرض کردا ہے سونیا بڑا سفر کر کے آیا میں تے گناہاں دی پنڈا لے کے آیا وا سنیا تسی بڑے کریم ہو رب تواڈی موڑدا نہیں لیکن اج تواڈے بوئے تے آ گیا وا کچھ کرم نوازی فرماؤ میں تے تانوں ویکھیا بھی نہیں صحابہ فرماندے نے انہیں اتنی دعا کرن دی دیر سی روزہ انور دے وچوں آواز آئی قد غفر اللہ کا اللہ نے تینوں بخش دیتا ہے اللہ نے تینوں بخش دیتا ہے حضور دے روزے تے آ جانا انہاں مطلب ہے حکم انہاں واسطے نہیں حکم تو ساڑھے واسطے بھی ہے ہن پہلے صحابہ حضور دی بارگاہ چ جاندے سن پھر صحابہ حضور دا وصال ہون تو بعد
پھر جڑے آن والے لوگ سن وہ روزہ انور تے جاندے سن. ہن گل یہ آ گئی تیرے میرے رنگا گناہگار تے جا نہیں سکدا. اگر اسی جا نہیں سکدے اسی ہن گناہاں تے اسی کیتے نے گناہاں دی پنڈا تے سر تے نے ہن کریے کی گناہ تے ساڈے ہے نے. پھر آؤ اگر اے عقیدہ تے نظریہ دل دے اندر رکھ دے آسن شرف الدین بڑا وڈا شاعر ہے بڑا وڈا شاعر ہے جڑا بادشاہاں دی شاعری کردا ہے. قبلہ شرف الدین بصیری بڑا وڈا شاعر جڑا شعراء شاعر ہے بڑا وڈا شاعر ہے. بڑے بڑے علماء بڑے بڑے بادشاہاں دیاں تعریفاں کر کے انہاں کولوں پیسہ لیندا ہے. جویں کسے دی کوئی یار دی تعریف کرے منگن والا آوے بھی فلاں دے نام تے دے دیو آپ دے ہی دیے پھر وہ تھوڑا گھر واسدہ رہے. شاعر جویں پھر تعریف کر کے پیسہ لیندے نے. شرف الدین انہاں وچوں سی کہ محبوب دا ذکر نہیں کردا سی محبوب تو دوری لیکن ساری زندگی شاعری بادشاہاں دی کیتی. ساری زندگی بادشاہاں دے قصیدے انہاں دی نظماں پڑھیاں لیکن وقت ایسا آیا کہ بیماری آ گئی جسم تے. بیماری بھی ایسی کہ فالج دی بیماری آ گئی. شرف الدین بصیری دے جسم دے اتے فالج دی بیماری آ گئی. شرف الدین چل نہیں سکدا پکڑ نہیں سکدا ہاتھ ہلا نہیں سکدا زبان تو بول نہیں سکدا اکھاں تو دیکھ نہیں سکدا. چار پائی تے زندہ لاش پئی ہے. شرف الدین بصیری نے بڑا سوچیا ساری زندگی بادشاہاں دے قصیدے پڑھے نے لیکن کدی حضور دا قصیدہ نہیں پڑھیا کدی مدینے والے نو یاد نہیں کیتا. ساری زندگی پیسہ کما دیا گزر گئی لیکن بیماری ایسی آئی کہ میں چار پائی تے لیٹیا نہ اٹھ سکنا وا. سارے رشتہ دار بھی ساتھ چھڑ گئے عزیز و اقارب بھی ساتھ چھڑ گئے. شرف الدین چار پائی تے بیٹھا سوچ دیا نظر مدینے پہنچ گئی. سوچ دیا نظر مدینے پہنچی. جدو مدینے پہنچی تے نظر اڑ گئی سوچ اڑ گئی. سوچیا بصیری شرف الدین بڑے بڑے بادشاہاں دیاں تعریفاں کیتیاں ہی انہاں دے تک قصیدے پڑھے ہی لیکن جڑا بادشاہاں دا بادشاہ ہے جڑا نبیاں دا سلطان ہے کدی اوندا بھی تا قصیدہ پڑھے کدی اوندا تے قصیدہ پڑھے اوندی بھی کدی شاعری کرے بھی بادشاہاں دیاں تعریفاں ہی کردا رہے ہیں کدی محبوب نو بھی یاد کیتا ہی. جدو انہاں سوچیا شرف الدین بصیری نے پڑھنا شروع کر دیتا. شعر پڑھے حضور دی شان وچ مولا یا صلی وسلم دائما ابدا ہیں والحبیب الذی ترجا شفاعتہ لکل حول من الاحوال مقتحم. جدو رات ہوئی قسمت دا ستارہ جاگیا شرف الدین تے سو گیا لیکن آمنہ دا لال تشریف لے آیا. ویکھیا شرف الدین قدمانو پکڑ کے کہندا سونیا بادشاہاں دیاں تعریفاں کردیاں عمر گزر گئی لیکن سونیا اج تانوں یاد کیتا بڑی بندہ نوازی کی جو وقت نظر آ پہنچے بڑی بندہ نوازی کی جو وقت نظار آ پہنچے. سونے بڑی کرم نوازی کی تھی جے تشریف لے آئے جے میں تے اٹھ بھی نہیں سکتا میں تے چل بھی نہیں سکتا. میرے نبی نے فرمایا شرف الدین دس کیڑا میری شان دے وچ شعر پڑھے آئی دس میں محمد و قصیدہ سن گیا. فرمایا شرف الدین جیڑی میری شان بیان کی تھی میں خود سننا آ گیا. سنا شرف الدین بصیری نے سنایا قصیدہ مصطفیٰ دی بارگاہ چ عرض کی تھی سونیا مولا یا صلی وسلم دائما ابدا. جدو سنایا نا قصیدہ سارا سنایا میرے نبی نے فرمایا کہ شرف الدین تسی ہوندے کون جے. جدو انہاں پوچھیا نا شرف الدین دی آنکھاں وچوں آنسو سونیا تسی تے جان دے ہو ساڈی کی اوقات ہے اسی کون ہونے ہاں. میرے نبی نے فرمایا نا شرف الدین دس کون جے
عرض کی سونے سی شاعرہ میں بھی شاعر میرا ابا بھی شاعر میری ساری دی ساری نسل شاعری ہے میرے نبی فرمایا کی کر دے رہنے عرض کی سونے شاعری کر دے تھا بادشاہاں دے قصیدے پڑھ دے تھا میرے نبی فرمایا پھر عرض کی سونے جدو قصیدے پڑھنے بادشاہ نے پیسے دینے انہاں سونا دینا انہاں سانو انعام دینا میرے نبی فرمایا شرف الدین اج میں محمد کو سنا پہلے بادشاہ کو انعام لیندہ رہا ہے اج محمد کو انعام لے لے جدو شرف الدین بصیری نے قصیدہ سنایا میرے نبی نے اپنی چادر اتاری چادر اتار کے جدو شرف الدین بصیری انہوں دیتی عرض کی سونیا میں تے معصورا چل نہیں سی سکدا سونیا کسی نال گل بھی نہیں کر سکدا سونیا جے کرم نوازی فرمائی جے میں تے بوئے تے آ نہیں سی سکدا لیکن تسی کرم نوازی کر دیتی ہے سونیا ہن مینوں شفا بھی چاہی دیئے میرے نبی نے جسم تے ہاتھ پھیریا فرمایا جا شرف الدین اللہ نے شفاواں دے دتیاں نہیں جدو صبح ہوئی نا شرف الدین جڑا چل نہیں سی سکدا جدو چل نہیں سی سکدا شرف الدین صبح اٹھیا پھر سوچیا ذاتی تو حضور نے مینوں چادر بھی دیتی سی سرانے تھلے دیکھیا چادر موجود ہے اوہیو چادر سر تے لئی بازار دے وچ دوڑ لگانی شروع کر دیتی جدو دوڑ لگانی لوگاں پوچھیا شرف الدین بصیری دس سے کتھوں کمال ملے نہیں شرف الدین بول کے کہندا میرا وجدان تے میرا عقیدہ ہے بول کے کہندا ہوے گا سفنے دے وچ ماہی ملے اچھی سبحان اللہ شرف الدین بصیری کہندا ہوے گا سفنے دے وچ ماہی ملے تے میں گل وچ پا لیاں ڈر دی ماری اک نہ کھولا کتے پھر بچھڑے نہ جاوا نہ لوگوں کی دساں راتی خواب دے ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں تے پھر انہاں کرم نوازیاں کیتیاں پھر جدو مسجد گئے نا فجر دی نماز پڑھی صبح جدو بیٹھے نا نماز پڑھی ہر نمازی ویکھے بھی شرف الدین بڑی جلدی فالی دی بیماری تو جلدی جاندی نہیں شرف الدین بڑی جلدی شفاواں مل گئی ہیں وجہ کی ہے شرف الدین دسدا نہیں ہن دسدا نہیں ایہو جی گل کوئی دسدا بھی نہیں ایہو جی گل کوئی دسدا جدو دسیا نا تے ایک بندہ انہاں چ بیٹھا سی صاحب بصیرت بھی بیٹھا سی انہیں کہا شرف الدین گل چھپانا اور مینوں سارا کچھ پتہ ہی مینوں سارا کچھ پتہ ہی راتی کی ہویا ہے شرف الدین کہندا دس کی ہویا ہے انہیں کہا مینوں پتہ ہے جدو راتی ماہی آیا ہے انہیں کہا تیرے گھر دے وچوں ہو کے پھر میری کلی نوں بھی باغا باغ کر گیا ہے مالاں دے نال خوشبوئاں دے نال میری کلی نوں بھی روشن کر گیا ہے بصیری چھپانا جڑا محبوب تینوں راتی چادر دیتی تیرے اتے بصیری راتی محبوب میری کلی وچ بھی آیا ہے میرا عقیدہ تے میرا وجدان ہے امام بصیری بھی کہندا ہوے گا سونیا صدا وسدا روے تیرا دوارا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا رسول اللہ